سونے علی بغادری ہے شیر میدانوں کے، حسنین کے شہزادے جنت کے جوانوں کے، زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں، سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں۔ پر آج محمد دا پروانہ گیا ہے صلی اللہ علیہ وسلم، آج میرے پیغمبر دا تربیت یافتہ صحابی گیا ہے، آج نبی پاک دے مدرسے دا سٹوڈنٹ گیا ہے، تے سینہ تان کے گیا ہے، تے سارو اٹھا کے گیا ہے۔ ایک حرام بن ملقان رضی اللہ عنہ عمر بن طفیل کہنے لگیا، تو تے میرے دربار دی روٹین ہی توڑ دیتی، میرے سامنے تینو چکنا پڑے۔ حضرت غرام فرماتے ہیں عمر حرام دا سار کٹ دے سکتا ہے، پر رب تو علاوہ کسی اور دے کے چک سکتا کسی اور۔ صحابہ ہر حال دے اندر اپنے رب دے وفادار، پاویں دکھ ہوئے تے پاویں سکھ ہوئے، پاویں پریشانیاں ہون تے پاویں آسانیاں ہون، انہاں وفاواں کر کے وکھا دتیاں نے۔ حضرت غرام بن ملقان فرماندے نے میرا سر کٹ تے سکدا ہے، رب تو علاوہ کسی اور دے اگے جھک نہیں سکدا، مینوں اللہ دی قسم رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ نبی پاک دا صحابی توحید تے کٹ کے کی کہندا ہے میں کامیاب ہو گیا۔ قرآن دی تعلیم دین واسطے گیا، نبی پاک دا یار قسم اٹھا کے کہندا میں کامیاب ہو گیا۔ ایتھے ہی بس نہیں، انہاں ظالم نبی پاک دے باقی صحابہ دا وی تعاقب کیتا، انہاں نوں وی شہید کر دتا کہ اللہم رب زدنی علما، اللہم اجعلنا مبارکا اینما کننا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ من بعده وأصلح فأنه غفور رحيم۔ اصحاب سارے بڑی شان والے، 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 رنگیا جنانوں سونے کملی والے، اصحاب سارے بڑی شان والے، اصحاب سارے صدیق عمر دی کی شان سناواں، صدیق عمر دی کی شان سناواں، صدیق عمر دی کی شان سناواں، ملیاں جنانوں سونے نال تھاواں، ملیاں جنانوں سونے نال تھاواں، دوویں یار سائیں دے بڑے با کمالے،
دوویں یار سائیں دے بڑے با کمالے رنگیا جنانو سونے عرش والے سونے کملی والے اصحاب سارے بڑی شان والے اصحاب سارے آقا دے پیار چی ماراں اکھاوے پیارا نبی دا ہس کے بچاوے آقا دے پیار چی ماراں اکھاوے پیارا نبی دا ہس کے بچاوے کلمہ نہ چھڑیا حبشی بلالے کلمہ نہیں چھڑیا حبشی بلالے رنگیا جنانو سونے عرش والے سونے کملی والے اصحاب سارے بڑی شان والے رنگیا جنانو سونے کملی والے اصحاب سارے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مال کے کائنات اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے نبی پاک علیہ السلام دے صحابہ اور آپ دے اہل بیت وہ عظیم لوگ نے جن واسطے اللہ دی طرفوں بڑے سارے انعامات نے اللہ دنیا دے انہاں تے راضی ہو گئے اور انہاں واسطے اللہ رب العالمین نے جنت دیاں کوٹھیاں تے محالت امیر فرما دیتے یہ ایسے عظیم لوگ نے کہ انہاں دی ایک ایک ادا اللہ تعالیٰ نو اتنی پسند آئی کہ مالک کائنات نے انہاں دی ایک ایک نیکی نو قرآن پاک دیاں ایتاں بنا دیتا انہاں دے عمل اور کردار نو اللہ تعالیٰ نے قرآن پاک دیاں آیات بنا چھڑے ایسے عظیم لوگ نے اور تقریباً پونے 1500 سال گزر جان دے باوجود بھی انہاں دی عظمت انہاں دے مقام انہاں دی رفت انہاں دی بلندی دے تذکرے ہو رہے صرف عزت عظمت رفت بلندی دے تذکرے ہی نہیں بلکہ آج کئی سو سال بعد کوئی اٹھ کے انہاں دی ذات تے کوئی انگلی اٹھاندہ ہے تے مومن برداشت کر دے یعنی اتنے عظیم لوگ نے اللہ رب العالمین نے انہاں نو بڑیاں عزتاں عظمتاں نال نوازیا او دی وجہ کیا سی صحابہ ہر حال دے اندر اہل بیت ہر حال دے اندر اپنے دین دے اپنے نبی دے اپنے رب دے وفادار رہے اللہ نے دولتاں نال نوازے تے پھر بھی صحابہ نے رب دا در چھڑیا جے اللہ نے فاقے دیتے نے تے پھر بھی صحابہ رب دا در چھڑیا نہ نبی پاک نال بے وفائیاں کیتیاں نہ دین نال بے وفائیاں کیتیاں نہ رب نال بے وفائیاں کیتیاں نہ رب دے قرآن نال بے وفائیاں کیتیاں ہر حال کے اندر وفادار رہے اللہ نے انہاں دی عزت دے عظمت نو بلند کیتا اور کس قدر بلند کیتا اے جڑی میں آیا مبارکہ خطبے دے اندر تساں احباب دے سامنے سورۃ الانعام دی آیت نمبر 54 تلاوت کیتی ہے اے دے اندر اللہ رب العالمین نے انہاں دی عظمت نو بیان فرمایا ذرا محبت نال اللہ دا قرآن سننا اور اپنا ایمان دادا کرنا
حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. اس آیا مبارکہ دا ترجمہ کرم تو پہلا ایک حدیث سنانا چاہواں گا. نبی پاک فرماندے نے میں آج بھی اس پتھر نو جاننا تے پہچاننا وا جڑا نبوت دا اعلان کرن تو پہلا مینوں سلام کریا کردا سی. یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتھر سلام کریا کر دے. مومن سارے میرے پیغمبر تے سلام پڑھ دے نے, لیکن آئیے اللہ رب العالمین پتہ کی فرما رہے نے. فرمایا وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا. اللہ فرماتے نے سونےو جدوں کو تواڈے کولے ساڈے او بندے آن جنہاں ساڈیاں ایتاں تے ایمان لے کے آندا, یعنی ایمان لے کر کے آئے صحابہ دا ذکر ہو رہی ہے. اللہ فرماتے نے سونےو اے جدوں تواڈے اے مومن صحابہ تواڈے کول آن تے انہاں نوں پتہ کیویں انہاں نال پیش آنا ہے. فرمایا فَقُلْ سَلَامٌ علیکم. سارا جگ میرے پیغمبر تے سلام پڑھتا ہے, حتیٰ کہ پھر پتھر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سلام کہندے نے. تے اللہ اپنے پیغمبر نو کہہ رہے نے سونےو جدوں اے تواڈے صحابہ تواڈے کول آن تے انہاں نو کی کہنا ہے, انہاں نو کی کہنا ہے. اوے میرے پیغمبر نو رب کہہ رہے ہیں صحابہ نو سلام کہنے. تے اج دا کوئی بے ایمان اٹھ کے نبی پاک دے صحابہ دے بارے گل کرے او دے نال وڈا بدبخت تے بد نصیب کوئی نہیں. قرآن پاک دی آیت سورۃ الانعام دی آیت نمبر 54 اللہ فرماندے نے سونےو اے جدوں تواڈے کول آن تے انہاں نو کہنا فقل سلام علیکم فقل سلام علیکم فقل سلام علیکم. سونےو انہاں نو سلام کہنا ہے. اللہ کو اکبر. حضرات ایڈی عظمتاں کیوں ملیاں؟ کیونکہ صحابہ ہر حال جمدر دین دے وفادار. ایک دن نبی پاک نے الصلوۃ والسلام تشریف فرماؤ تے مکے دے کچھ چودھری کافر چل دے آئے. آ کر کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم ساڈا دل کر دے تیرے کول بئیے, تیری گل سنیے, تیری تے دعوت تے غور کریے. پر جدوں تیری مجلس تے اندر آنے آ ماڑے ماڑے لوگ غریب لوگ کمزور لوگ بیٹھے ہوندے نے تے انہاں دے نال بیٹھن نوں ساڈا دل نہیں کردا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہن لگے انج کرو نا جدوں اسیں آیا کریے تے انہاں نوں اپنی مجلس تے اندر اٹھا دیا کرو. جتھے اے بیٹھے ہوندے نے اسیں اوتھے نہیں بیٹھ سکدے, جتھے اے کھلوتے ہوندے نے اسیں اوتھے نہیں کھلو سکدے. میرے پیغمبر دے دل دے اندر خیال آیا کوئی گل نہیں اے میرے یار تے میرے کول ہی رہندے نے, کچھ دیر واسطے دور چلے جان گے تے کوئی گل نہیں, لیکن انہاں نوں کلمہ نصیب ہو جائے گا. حالے تک نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سوچی آئی ہے. آسمان والے رب نے آسمان تو قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ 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 بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ.
اللہ فرماتے نے سونےو انہاں نو اپنے کولوں دور نہیں کرنا جڑے صبح شام اپنے رب نو پکار دے نے جڑے صبح شام اپنے رب نو یاد کر دے نے اللہ کو اے عظمت کیوں ملی کیونکہ صحابہ ہر حال دے اندر رب دے بھی وفادار تے رب دے رسول دے بھی وفادار تے اپنے دین دے بھی وفادار ایک اور موقع رحمت کائنات علیہ السلام دے کولے ایک دن میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ عنہ چل دے آئے اس وقت نبی پاک نو انہاں دانا ناگوار گزریا میرے پیغمبر نو انہاں دانا مناسب نہیں لگیا اج نبی پاک نے اپنے ماتھے مبارک تے میرے پیغمبر نے اپنی پیشانی مبارک تے تھوڑیاں جیاں سلوٹاں پا لیاں نے میرے پیغمبر نو عبداللہ ابن ام مکتوم دانا پر برا لگی ہے رحمت کائنات علیہ السلام نے عبداللہ ابن ام مکتوم نو واپس موڑ دیتا ہے آپ نے تھوڑا محسوس کیتا ہے نہ دے آنا میرے پیغمبر دا یار نبی پاک دے دروازے تو واپس موڑ پہ آئے جبریل آسمانہ تو ٹر پہ آئے اللہ نے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم عبس و تولا عبس و تولا عبس و تولا صدیق دی عظمت تے بڑی بلند ہے فاروق دی عظمت تے بڑی بلند ہے عثمان و حیدر دا مقام تے بڑا بلند ہے طلحہ زبیر دی عزت تے آبرو تے بڑی اعلی ہے سعد تے سعید بڑی اونچی عظمت والے نے امیر معاویہ تے بڑے شان والے نے میرے پیغمبر دا نبینا صحابی دل ٹوٹا لے کے میرے پیغمبر دے دروازے تو واپس مڑے آئے اللہ فرماتے نے عبس و تولا ان جاءہ الاعمى نے سونے ہوں تو آٹے دروازے تے نبینا بندہ ہے تسی انہوں ایک کے اپنی پیشانی تے شلوٹاں پائیاں نے میں رب کنوں ایوی برداشت پھر میں کہہ سکنا صحابہ نو ایک کے میرے پیغمبر علیہ السلام بھی پریشان ہون تے رب کنوں برداشت ہوندہ تے اسی کیویں برداشت کریے کوئی حضرت امیر معاویہ نو گاڑاں کڈے اسی کیویں چپ کریے کوئی اماں عائشہ دے بارے بکواس کرے میں کیویں چپ کراں کوئی حضرت فاروق اعظم دے بارے زبان دراد کرے میں نہیں چپ رہ سکتا کیونکہ رب دی سنت رب کونوں صحابہ دی تکلیف برداشت نہیں ہوندی اللہ اکبر یہ عظمتاں کیوں ملیاں نے کیونکہ صحابہ ہر حال دے اندر اپنے دین دے بھی وفادار اپنے نبی دے بھی وفادار تے اپنے رب دے بھی وفادار کنے کو وفادار سن اللہ اکبر کلے صحابہ دی گل نہیں کردا میں اہل بیت دا بھی تذکرہ کرنا چاہنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جویں نبی پاک دے صحابہ غرغال دے اندر اپنے دین دے اپنے رب دے اپنے نبی دے وفادار ایویں میرے پیغمبر دے اگلے پیدویں غرغال دے اندر اپنے رب دے اپنے نبی دے اپنے دین دے وفادار اللہ تعالی نے عظمتاں بڑیاں دتیاں نے اہل بیت دا مقام بڑھائے اللہ کو اکبر تے مقام میں نہیں ملیا قربانیاں دی وجہ کر کے ملیا ہے امتحانات دے ازمائشاں دے صبر کرن دی وجہ کر کے ملیے میری تواڈی اماں جان سجدہ تجیبات آخرا اماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے فرماندیاں نے 4 دن گزر گئے نے آل محمد نے کچھ نہیں کھایا میرے پیغمبر دے گھر والیاں کچھ نہیں کھایا کنے دن گزر گئے نے 4 دن گزر گئے نے میں دسو ایڈے نالو وڈا کرانا ایڈے نالو عزت والا کرانا ایڈے نالو شان والا کرانا اس دنیا دندر کوئی نہیں لیکن ماں دی عائشہ فرمادیاں نے 4 دن گزر گئے نے آل محمد نے کچھ نہیں کھایا ایک دن نبی پاک نے السلام آیا فرمادی نے عائشہ کچھ کھان نو ہے تے لے کے آنا بابو بڑی کچھ بھی کوئی نہیں کھان واسطے میرے پیغمبر انج بے قرار ہو کے اٹھ کے چلے گئے نے آپ نے وضو فرمایا ایک جگہ تے نماز پڑھی پھر نبی پاک نے دعا کی تھی پھر دوسری جگہ تے نماز پڑھی نبی پاک نے دعا کی تھی ماں دی عائشہ فرماتی ہیں اس دوران ساڈا
دروازہ کھٹکے آواز آئی عثمان رضی اللہ عنہ آئے اجازت لے کے اندر داخل ہوئے کہنے لگے ماں جی نبی پاک کتھے نے اما ڈی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ کہنے لگیاں عثمان نبی پاک علیہ السلام اس پریشانی دے اندر کرو مسجد دے اندر چلے گئے نے آج 4 دن ہو گئے نے آل محمد نے کچھ نہیں کھایا اس روایت دے اندر آندے در عائشہ فرما دیاں نے عثمان آئے سن پہلے تے میرا دل کیتا عثمان تو میں آل محمد دی بھوک تے فاقہ چھپا لواں پھر میرے دل دے اندر خیال آیا عثمان نو اللہ نے بڑیاں دولتاں دتیاں نے اج لگ دے اللہ تعالی نے نبی پاک دیاں دعاواں قبول کیتیاں نے تے عثمان نو اس واسطے ساڈے واسطے بھیجے ساڈے ول بھیجیے حضرت عثمان نو ماں دی عائشہ کہن لگیاں عثمان اج 4 دن ہو گئے نے آل محمد نے کچھ نہیں کھایا اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا ہے حضرت عثمان نے گنی رون لگ جاندے نے تے رو کر کے کہندے نے اماں جی تسی مینوں فرما دیندے تے میں کھانا آدر کر دیندا عبد الرحمن بن عوف نو حکم کر دیندے تواڈے واسطے کھانا لے کے آ جاندے اچھا تھوڑا انتظار کرو میں تواڈے واسطے کھانے دے انتظام کرنا وا پھر عثمان گئے نے جا کے ایک اونٹ آٹے دا لد دتا ہے ایک اونٹ کھجوراں دا لد دتا ہے ایک اونٹ گندم دا لد دتا ہے 300 درہم نقد لیا کر کے این اونٹ نبی پاک دے دروازے تے کھڑے کر دیتے نے تے درہم لے آ کے ماں عائشہ جی نو پکڑا دیتے نے اللہ اکبر اللہ ایتھے ہی بس نہیں تازیاں روٹیاں پکا کر کے لے آئے نے تازہ شوربہ بنا کر کے لے آئے نے اللہ خدمت اندر پیش کر کے واپس چلے جاندے نے ادھر نبی پاک علیہ السلام چل دے آئے نا آپ فرماتے نے عائشہ میرے بعد کو کھانے دے انتظام ہویا کہ نہیں ماں جی عائشہ کہندیاں نے سونے ہو اللہ نے تواڈیاں دعاواں قبول کر لیاں نے اللہ تواڈے اٹھے ہوئے ہاتھ خالی نہیں موڑدا ایک بھریا ہویا اونٹ آٹے دا آ گئے ایک لدیا ہویا اونٹ گندم دا آ گئے ایک لدیا ہویا اونٹ کھجوراں دا آ گئے سونے 300 درہم نقد آ گئے نے اے روٹیاں بھی آ گئیاں نے تے دادا بڑا بہترین قسم دا شوربہ بھی بنیا ہویا آ گئے میرے پیغمبر فرماتے نے عائشہ دسنا اتنا سامان کتھوں آیا ہے اے ساریاں چیزاں کتھوں آئیاں نے اماں جی فرماندیاں نے سونےو تواڈے عثمان آئے سن تے تواڈے بارے پوچھ دے پے سن تے میں دسیا اج 4 دن ہو گئے آل محمد نے کچھ نہیں کھایا عثمان رو پے سن تے رو کر کے انہاں سارے راشن دا تے کھانے دے انتظام کر دیتا ہے میرے پیغمبر انہاں قدماں تے ہی واپس مڑ پے نے جا کے نبی پاک نے مسجد نبوی دے اندر ہاتھ چک لینے آپ فرماتے نے اللہ قد رضیتا عن عثمان فرزان اللہ میں عثمان تے راضی ہو گیا مالکہ تمہیں میرے عثمان راضی ہو جاؤ اللہ اکبر اللہ ایویں نہیں قرآن کہتا وَإِذَا الذین یؤمنون بآیاتنا وقل سلام علیکم فرمایا سونےو اے مومن جدوں تواڈے کول آن تے انہاں نوں کی کیا کرو انہاں نوں کی کیا کرو سلام کیا کرو انہاں نوں سلام کیا کرو ایڈیاں عظمتاں تے شاناں ایویں نہیں مل جاندیاں بندے نوں دین دا وفادار بننا پیندا ہے اپنے رب دا وفادار بننا پیندا ہے اے تے میرے پیغمبر دے گھرانے دا گزران سی آئیے نبی پاک دے صحابہ دے گزران دی گل کراں پاویں دکھ نے پاویں بھوک نے انہاں اپنے دین نال بے وفائیاں نہیں کیتیاں انہاں اپنے رب نال بے وفائیاں نہیں کیتیاں انہاں اپنے نبی نال بے وفائیاں نہیں کیتیاں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے فرماتے نے اسی اصحاب صفا ساڈے کول نہ تے اپنے مکان سن تے نہ کوئی چڑھ دے لباس سن بعد پینج وی ہوندا سی حضرت ابو ہریرہ فرماتے نے اسی اپنے صدر چھپان واسطے اپنے جسم نو چھپان واسطے صحابہ ایک دوسرے دی اوڑ لے لیا کر دے ایک دوسرے دی آڑ دے اندر بیٹھ جایا
کر دے. ایک دن نبی پاک علیہ السلام چلتے چلتے آئے. حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ کو بیان کر دینے فرماندے نے ایڈا صحابے صفا بیٹھے ہوئے نے تے میں بھی انہاں دے کول آ کے بہ گیا واں. ایک انہاں دے اندر اللہ دا قرآن پڑھدا پے تے باقی بڑی توجہ نال اللہ دا قرآن سن دے پے نے. اللہ اکبر. کائنات دے لوگو میں گزشتہ جمعے کے اندر بھی حدیث بیان کیتی سی. حضرت ابو ہریرہ فرماندے نے انہاں اصحاب صفا کولے ایک ایک چادر ہویا کر دی سی. یہ کر کے چادر اپنے گلیاں دے اندر لٹکا کر کے انہاں نوں کنڈا پا لیندے. اللہ اکبر. تے جدوں رکوع دے اندر جان لگ دے تے چادر اپنے ہاتھ نال پکڑ لیندے کتے صدر ننگا نہ ہو جائے. ایک ایک چادر دے اندر نماز نہیں چھڈی. ایک ایک چادر پہن کے رب دے قرآن دی تلاوت بھی چھڈی. تے الماری دے اندر 20 جوڑے استری کر کے ٹنگے ہوئے نے. پھر بھی نماز پڑھن دا ٹائم کوئی نہیں. پھر بھی قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں. وہ صحابہ ایویں نشانہ پا گئے. صحابہ ایویں نہیں مقام پا گئے. اللہ دی قسم انہاں ایک ایک چادر دے اندر بھی 5 نمازاں پڑھ کے وکھائیاں نے. رب دے قرآن دیاں تلاوتاں کر کے وکھائیاں نے. اللہ اکبر. حضرت ابو سعید فرماندے نے این کر کے یہ جناب ایک دوسرے دی آڑ دے اندر بیٹھے نے اپنے جسم نو چھپان واسطے. تے ایک نبی دا یار قرآن پڑھدا پیا ہے تے باقی بڑی توجہ نال سن دے پے نے. اللہ اکبر. یہ قرآن پڑھدیاں پڑھدیاں سندیاں اس دوران نبی پاک علیہ السلام تشریف لے کر کے آئے. میرے پیغمبر نو آندیاں ویکھیا نا جڑے صحابی اللہ دے قرآن دی تلاوت کر رہے سن انہاں تلاوت کرنی بند کر دیتی. نبی پاک علیہ السلام آ کر کے قریب کھڑے ہو گیا. فرماتے ہیں میرے صحابہ کی کر دے پیسوں سونیو اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے پیسوں. میرے پیغمبر سن کے آپ فرماتے ہیں الحمدللہ الذی جعل من امتی. اللہ دا شکر ہے اللہ تعالیٰ نے میں نو اپنے انہاں امتیاں دے اندر لے کے آندے جنہاں دے بارے رب نے میں نو حکم فرمایا سونیو انہاں دے نال آ کے بیٹھو انہاں دے کول آ کے بیٹھو. نبی پاک انہاں دے درمیان بیٹھ جاندے نے. آپ نے اشارہ فرمایا میرے صحابہ ہلکا بڑھا لو. صحابہ نے ہلکا بڑھا دیتا. اللہ ارد گرد نبی پاک علیہ السلام دے بیٹھن لگ گئے. میرے پیغمبر نے منظر ویکھیا صحابہ دی کفیت ویکھی تے رحمت کائنات علیہ السلام فرماتے نے او صحابے صبح خوش خبری قبول کرو اللہ تعالیٰ تانوں 500 سال پہلے کائنات دا رب امیر لوگاں تو پہلا جنت وچ داخل کر دے گا. اللہ اکبر. رحمت کائنات علیہ السلام دی زبان وچوں جدوں جملہ سنیا نا صحابہ خوش ہو گئے. عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماتے نے دوسری روایت دے اندر آندے فرماندے نے جدوں نبی پاک نے جملہ ارشاد فرمایا نا صحابے صبح دی خوشی ویکھ کے تے میرے دل دے اندر خیال آیا کاش میں بھی انہاں لوگاں دے اندر شامل ہوندا تاکہ مینوں یہ داد مل جاندا. پتہ چلیا صحابہ ایک ایک چادر پہن کے بھی اپنے رب دے بھی وفادار اپنے نبی دے بھی وفادار اپنے دین دے بھی بے وفائیاں کی دیاں ہر حال دے اندر وفاداری. ایتھے ماشاءاللہ 2.5 3 5 5 6 10 کروڑ دیاں گڈیاں دے اندر بیٹھ کے بھی اپنے رب دا وفادار رہا اپنے دین دا وفادار رہا ہے نہ اپنے نبی نال بے وفاواں نہ اپنے دین نال وفاواں نہ اپنے رب نال وفاواں. جنوں ویکھ پوچھ کے ویکھ لو کہندا میں سب تو بڑا نبی پاک دا محب ہاں میں سب تو زیادہ نبی پاک نال پیار کرن والا. اور میرے بھائی اگر پیار تے محبت دے دعوے نے پھر کوئی عقیدت بھی پیش کر کوئی نمونہ بھی پیش کر کوئی اپنی مثال بھی پیش کر. ذرا غور کریا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابہ انہاں نو ایڈیاں عظمتاں ملیاں تے انہاں دی وفاداری دی وجہ کر کے ملیاں انہاں نو ایڈیاں شاناں ملیاں تے ایڈی وفاداری دی وجہ کر کے ملیاں اللہ اکبر اللہ غور کرے اڈے کس قدر انہاں دے حالات تنگ سن سیدنا حضرت ابو رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک دے صحاب اور صحابہ دندر صحابہ صفا او لوگ جنہ جناب اپنا سارا کچھ قربان کر کے مسجد نبوی دے اندر آ کے ڈیرے لگائے اے صبح نا مسجد نبوی دے اندر ایک چبوترا سی جدے اوتے چھت پائی ہوئی سی میرے پیغمبر دے صحابہ اے صفے تے جناب اس چھپر دے اندر آ کر دے اللہ اکبر اللہ انہاں دا دن رات دا قیام تھی سن حضرت ابو ہریرہ رضی اللہ حضرت انس رضی اللہ عنہ بیان کر دے نے اے او لوگ سن جڑے دناں نو لکڑیاں کٹھیاں کر کے انہاں نو ویچ کے اپنا پیٹ پالیا کر دے سن تے راتاں نو اٹھ کے تہجد پڑھ کے اپنے رب نو منایا کر دے سن لکڑیاں ویچ کے تے اپنا پیٹ پال دے سن تے راتاں نو اٹھ کے تہجد پڑھ دے سن لکڑیاں ویچ کے پیٹ پال کے پھر بھی رب نال بے وفائی نہیں کی تھی اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اے ہوئی اصحاب صفا بعد دفعہ نہ بھوک دی وجہ کر کے نماز پڑھ دیاں ڈگ جاندے سن لوگ سمجھدے سن انہاں نو کوئی مرد ہے تے فرماندے نے مرد نہیں سی ہویا کر دی اسی بھوک دی وجہ کر کے بے ہوش ہو جاندے سن بھوک دی وجہ کر کے بے ہوش ہو جاندے سن پر نماز چھڈی ہائے اللہ اکبر اللہ دی قسم صحیح سند دن الحدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں نہ بعد دفعہ بھوک دی وجہ کر کے رستے دے اندر بے ہوش ہو کر کے ڈگ جاندا لوگ گزر دے نا تے میرے کندھے تے پیر رکھ کے گردن تے پیر رکھ کے گزر جاندے کیونکہ لوگ سمجھدے سن جڑے مرگی دا دورہ ہے نا اے پیر گردن تے رکھیے تے بندہ ٹھیک ہو جاندا لوگ سمجھدے سن ابو ہریرہ نو دورہ پیا ہے ابو ہریرہ نو کوئی مرض ہے فرماندے نے مینوں مرد کوئی نہیں سی اللہ دی قسم میں بھوک دی وجہ کر کے بے ہوش ہوندا سی تے حالت کی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک دن آئے کہنے لگے محبوب جی تسی حدیث ارشاد فرماندے ہو تے بعد دفعہ نا تسی جڑا ارشاد فرماندے ہو مینوں بھول جاندا ہے مینوں حدیث بھول جاندی میرے واسطے دعا کر دیو مینوں حدیثاں یاد رہن مینوں حدیثاں بھکھیاں رہ کے خواہش کی حدیثاں بھکھیاں رہ کے خواہش کی حدیثاں یاد رہنا سی رج کے بھی حدیث نہیں یاد کر اسی ایک ڈنگ دے اندر ایک ٹیبل تے 10 ڈشاں کھا کے بھی ایک حدیث بھی نہیں یاد کر سکے اور سیرت نگاراں لکھے ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو حضرت عائشہ نے ایک دن بلایا فرمان لگی ابو ہریرہ تو بڑیاں حدیثاں بیان کرنا ہے نبی پاک دے نال میں رہی آئینی حدیثاں تے مینوں نہیں آندیاں جنیاں تو بیان کرنا ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرضاں کر لگے ماں جی تسی بعد دفعہ نبی پاک دا کھانا پکان دے اندر مصروف ہو جایا کر دیاں سن تے میں جدوں بھی نبی پاک نو ملے ہے جو بھی نبی پاک نے فرمایا میں انہوں یاد کر لیا جدوں بھی ملے ہاں جو بھی نبی پاک نے فرمایا میں انہوں یاد کر لیا اللہ اکبر اللہ فرماندے نے ایک دن نا بھوک بڑی لگی تے سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مسجد نبی دے اندر تشریف لے کے آئے تے ہن ضمیر گوارا نہیں سی کردا کہ حضرت ابو ہریرہ فرماندے نے میں ابو بکر نو کہاں کہ مینوں بھوک لگی ہے اللہ دی قسم صحابہ جتھے ایماندار سن اوتے خوددار بھی صحابہ منگتے نہیں سن
بوئے بوئے تے سوال کرنے والے نہیں سن. اور اللہ تعالی نے قرآن پاک نے انہاں دی صفت بیان کی لا یسالون الناس الہافا. اللہ فرماتے نے لوگاں کو چمڑ کے سوال نہیں کر دے. نبی پاک دے یار ٹھڈوں بھوکے نے پر سوالی نہیں بنے, لوگاں دے کی ہاتھ نہیں پھیلایا. اللہ اکبر, یہ بڑی وڈی صفت ہے. نبی پاک دے صحابی کہندے نے بھوک بڑی لگی ہے پر ہن میرا ضمیر اجازت نہیں دیندا کہ میں ابو بکر نو کہاں بھوک لگی ہے. حضرت ابو ہریرہ فرمان لگے میں نہ ایک طریقہ لبیا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ فرماتے نے میں حضرت ابو بکر نو عرض کی تھی ابو بکر جی ذرا مینوں قرآن پاک دی آیاتاں دا ترجمہ تے مفہوم سمجھاؤ نا. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. اللہ تعالی نے اپنے پیارے مومن بندیاں دا تذکرہ فرمایا. فرمایا بھوکیاں نو کھانا کھلان والے, یتیماں غریباں دا خیال کرن والے تے نیکی کردے نے تے اللہ نو راضی کرن واسطے کردے نے. حضرت ابو بکر نے اس آیت دا ترجمہ مفہوم دسیا, آگے بڑھ گئے. تھوڑی دیر گزری حضرت عمر آئے فرماندے نے میں انہاں دے سامنے بھی قرآن پاک دی آیت پڑھی, انہاں بھی مفہوم دسیا, آگے بڑھ گئے پر میرا مسئلہ حل نہ ہویا. تھوڑی دیر بعد نبی پاک چل دے آئے. میرے پیغمبر علیہ السلام فرماتے نے ابو ہریرہ ایتھے بیٹھ سونے ہو مینوں درائے آیا مبارکہ دا ترجمہ مفہوم سمجھا دیو نا. حضرت ابو ہریرہ نے پھر ایتنا پڑھیاں, نبی پاک نے بادو تو پکڑیا فرماتے نے چل ابو ہریرہ مینوں تیرا مسئلہ سمجھ آ گیا ہے, مینوں تیری گل سمجھ آ گئی ہے. نبی پاک علیہ السلام نے حضرت ابو ہریرہ نو نال لیا. اوے میرے آقا دا جمال کڈا سونا سونا ہے. اللہ دی قسم نبی پاک دا کردار میرے پیغمبر دا جمال میرے نبی پاک دی سی. آپ نو انہاں نال پیار بڑا سی, صحابہ نال محبت بڑی سی. میرے آقا دا جمال کنا سونا سونا ہے, اما آمینہ دا لال کڈا سونا سونا ہے. میرے آقا دا جمال کنا سونا سونا ہے, اما آمینہ دا لال کنا سونا سونا ہے. سونا حکم فرماوے چل ٹکڑے ہو جاوے, سونا حکم فرماوے چل دو ٹکڑے ہو جاوے. میرے آقا دا کمال کنا سونا سونا ہے, میرے آقا دا جمال کنا سونا سونا ہے. میرے آقا دا کم جمال کنا سونا سونا. اور تپتی ریت دینا ڈولے بولی اللہ دی بولے, تپتی ریت دینا ڈولے بولی اللہ دی بولے. میرے آقا دا بلال کنا سونا سونا ہے, میرے آقا دا جمال کنا سونا سونا ہے. میرے آقا دا جمال کنا سونا سونا ہے. اور میرے نبی دا نواسا گیا دنیا تو پیاسا. میرے آقا دا نواسا گیا دنیا تو پیاسا. میرے آقا دا نواسا گیا دنیا تو پیاسا. بی بی فاطمہ دا لال کنا سونا سونا.
بی بی فاطمہ دلال کنا سونا سونا ہے اللہ نبی پاک فرماندے نے چل بلا ابو ہریرہ مینوں گل سمجھ آ گئی نبی پاک نال لے کے گئے ایک نہ دودھ دا پیالہ آیا رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے جا ابو ہریرہ اصحاب صفہ نوں بھی بلا لیا حدیث پاک تے آندا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے اس دن اسی 70 لوگ ساں اصحاب صفہ دی تعداد کدی ود جاندی سی کدی گھٹ جاندی سی اے بعد دفعہ 70 ہوندے سن بعد دفعہ 100 ہوندے سن انہاں دی تعداد 400 تک بھی چلی جاندی سی فرماندے نے اج اسی 70 لوگ ساں تے بھوک مینوں لگی سی نبی پاک فرماندے نے ابو ہریرہ اصحاب صفہ نوں بلا لیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ابو ہریرہ فرماندے نے دل تے نہیں سی کردا پر سونے دی بات دا انکار کیتا جا سکدا میں شروع دے اندر کہا سی نبی دے صحابہ ہر حال دے اندر اپنے رب دے بھی وفادار تے اپنے نبی دے بھی بھوک ابو ہریرہ نوں لگی ہے لیکن نبی پاک نے حکم فرمایا ابو ہریرہ انہاں نوں ہی بلا لیا سیدنا حضرت ابو ہریرہ فرماندے نے میں بلا لیا آپ فرماندے نے ابو ہریرہ انہاں نوں پلانا شروع کر دے فرماندے نے میں انہاں نوں دودھ پلانا شروع نالہ دودھ پلاندا سی تے نالے میں اڈیاں چوک چوک کے ویندا سی کہ دودھ ختم تے نہیں ہو گیا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ اور صحابہ صفہ دی کرامت رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی فرماتے نے اج دودھ پلاندیاں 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 70 اصحاب صفہ نے دودھ پی لیا تے پیالہ اونجی بھریا بھریا تے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے پیش کیتا فرماتے نے ابو ہریرہ پہلے تو پینا نبی پاک دے ابو ہریرہ فرماتے نے میں دودھ پیتا آپ فرماتے ہیں ابو ہریرہ اور پینا میرے پیغمبر فرماتے نے اور پی ابو ہریرہ رضی اللہ تعالی نے دوبارہ پیتا تیسری مرتبہ نبی پاک نے فرمایا ابو ہریرہ کہندے نے سنیو ہن تے میرے ناخنا والوں بھی دودھ باہر نکلنا شروع ہو گئے انج لگدا ہے ناخنا والوں بھی دودھ باہر نکل آنے پھر نبی پاک نے جتھے 70 صحابہ نے منہ لگایا اوتھے آمنہ دے لال نے منہ لگا کے دودھ نوش فرمایا اللہ اکبر اللہ یعنی میرے پیغمبر دا معجزہ تے اصحاب صفہ دی کرامت اللہ اکبر اللہ ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے دیکھنے والوں نے یہ دیکھا گیا منظر اپنی آنکھوں سے دیکھنے والوں نے یہ دیکھا گیا منظر اپنی آنکھوں سے کہ 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب صفہ مسند احمد دی روایت سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ دن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو حضرت علی کہن لگے فاطمہ نبی پاک کولے مال غنیمت دیاں بڑیاں ساریاں لونڈیاں تے غلام آئے نے جاؤ نا سارا دن کام کار کر کے تھک جاندیاں نے ویکھو نا تواڈے ہتھاں تے چھالے پے گئے نے نبی پاک نو جا کے عرضاں کرو نا ساڈے واسطے کوئی لونڈی غلام دے دین نبی پاک دی بیٹی جلدی جلدی بابا جان دے گھر دے اندر آئی نا نبی پاک فرماندے نے تیے کیویں آنا ہویا تے سیدہ فاطمہ شرم دی وجہ کر کے اپنا مسئلہ بیان نہ کر سکیاں فرمان گیاں بابا جی بس تانوں ویکھن واسطے آئی شان تواڈی ملاقات واسطے
واسطے دھیاں دے اللہ نے بڑے حوصلے بنائے نے اللہ نے دھیاں دے بڑے جگرے بنائے نے اپنے دکھ اپنے دل وچ رکھ لیندیاں نے اپنے بابا نو پریشان نہیں کر دیاں اللہ جنہ دیاں دھیاں دکھی نے اپنے گھراں دے سکھ نصیب فرمائے اللہ جنہ نو بیٹیاں دتیاں نے مقدر نصیب اچھے بڑا میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ دی قسمیں گل لے کے آئیاں نے لیکن بابا جان دی شرم دی وجہ کر کے گل نہیں دس سکیاں رحمت کائنات نے صلوات و سلام دی بیٹی اپنے بابا جان نال ملاقات کر کے واپس آ گیا حضرت علی رضی اللہ تعالی عنہ کو کہنے لگے فاطمہ کی بنیا حضرت فاطمہ کہنے لگی علی جی میں تے شرم دی وجہ کر کے بابا جان نال گل نہیں کر سکی حضرت علی فرماتے نے فاطمہ چل میں تیرے نال چلنا وا حضرت علی تے حضرت فاطمہ چل دے آئے دنیا دا بہترین جوڑا جنہ دے بارے قرآن کہتا ہے انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتے ہیں اسی ارادہ کر لیے نبی پاک دے اہل بیت تو ہر قسم دی نجاست تے غلاظت نو دور کر دیتا ہے فیصلہ بادیو نبی پاک دی بیٹی دا کھارے لیکن آپ ہی نبی پاک دی بیٹی کام کر دیئے نبی پاک دی بیٹی دا کھارے گھر وچ نوکر غلام کوئی نہیں خادم کوئی نہیں آج دو میں میاں بیوی نبی پاک کو چل دے آئے حضرت فاطمہ کہنے گیا بابا جی ویکھو نا کام کار کر کے ہتھاں تے چھالے بن گئے نے تے سانو کو لونڈی غلام دے دیو اللہ اکبر اللہ واہ سونیا میں تیری تربیت تو صدقے جاواں واہ سونیا میں تیرے کردار تو صدقے جاواں اللہ دی قسمیں میں بڑے بڑے والدین اولاد نال محبت کرن والے ویکھے نے پر نبی پاک تو ود کے اپنیاں بیٹیاں نال پیار کرن والا کوئی نہیں جویں نبی پاک نے بیٹیاں نال پیار کیتا ہے ایویں نبی پاک نے اپنے دھیاں دا کردار بھی بنایا ہے اپنیاں بیٹیاں دی تربیت بھی کی دیئے میرے پیغمبر فرماندے نے بیٹی اللہ دی قسمیں انج نہیں ہو سکدا تیے میں تینوں لونڈیاں تے غلام دے دیواں تے میرے صحابے صفا بھوک دی وجہ کر کے انہاں دے پیٹ دے اندر وڈ پیندے رہن تیے انج نہیں ہوئے گا بیٹی اے جڑے لونڈیاں غلام نے انہاں نوں میں ویچاں گا تے او جڑی قیمت حاصل ہوئے گی میں صحابے صفا تے خرچ کراں گا اللہ کو اکبر اللہ تے بیٹی انج کرنا اب تسی نہ اے جڑی دولت تے اے جڑا مال تے اے جڑی جناب لونڈیاں تے غلام نے اے تے میں صاحب صوبہ تے خرچ کرنا تانوں نہیں دے سکدا حضرت علی تے حضرت فاطمہ نا واپس چلے گئے تے مینوں دسو کہاں دھیاں دا خالی جانا کدے کولوں برداشت ہوندا ہے نبی پاک واپس اپنی بیٹی دے گھر چلے گئے پیچھے گئے نا تے حضرت علی تے حضرت فاطمہ بیٹھے نے آپ فرماندے نے بیٹی نوکر غلام تے لونڈی نالوں تانوں بہتر عمل نہ دس دیاں جی بابا جی دسو نا فرمایا بیٹی انج کریا کرو لیٹن لگیاں چار پائی تے ہر نماز ایک حدیث دے اندر آندا ہے رات عشاء دی نماز تو بعد لیٹن لگیاں تے اے جڑی میں مسند احمد دی روایت پڑھدا پیاں اے دے اندر نبی پاک فرماندے نے ہر نماز تو بعد 10 مرتبہ سبحان اللہ 10 مرتبہ الحمدللہ 10 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو بیٹا تواڈیاں تھکاوٹاں دور ہو جا کرنگیاں حضرت علی فرماندے نے جس دن دا نبی پاک نے عمل دسیا ہے اس دن تو بعد کدی میں اس عمل نو چھڈیا نہیں اللہ کو اکبر اللہ پتہ چلیا نبی پاک دے اصحاب تے عقل بیت دے گزران بڑے مشکل سن ان خلات دے اندر بھی رب دے رسول دے وفادار نے آئیے ابو داؤد دی روایت تواڈے سامنے پیش کراں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے حوالے نال حضرت عبداللہ قدنی رضی رحمہ اللہ تعالی فرماندے نے حلب شہر دے اندر میری ملاقات
نماز حضرت بلال رضی اللہ عنہ کو دن لوئی نہ میں کیا بلال دسنا نبی پاک دا گزران کیویں ہویا کردا سی میرے پیغمبر دے گھر دا گزارا کیویں ہویا کردا سی حضرت بلال فرماندے نے نبی پاک دی بعثت تو لے کے آپ دی وفات تک میں ہی آپ دے معاملات دا نگران رہیا واں تے جدوں نبی پاک مکہ مکرمہ تو مدینہ منورہ ہجرت کر کے تشریف لے آئے نا تے نبی پاک نے الصلوۃ والسلام دے کولے جڑے نویں مسلمان ہو کے آندے نا کسے کولے کپڑا نہیں سی ہوندا کسے واسطے کھان واسطے کوئی چیز نہیں سی ہوندی نبی پاک نے میریاں ڈیوٹیاں لگائیاں سن بلال جڑا بھی نواں مسلمان آئے او دے واسطے کپڑے دے انتظام بھی تو کرنے تے کھانے دے انتظام بھی تو کرنے حضرت بلال فرماندے نے لوگ آندے سن تے میں کردا لے کر کے انہاں واسطے کھانے دے انتظام کردا لباس دے تمام کردا چادراں دے تمام کردا ایک دن ایک کافر چلدا آیا آ کے کہن لگا بلال میرے کول بڑی وسعت ہے اگر کردہ لینا کوئی تے میرے کول لے لیا کر ہور کسے کول نہ منگیا کر حضرت بلال فرماتے نے میں اے دے کہن تے اے دے کولوں کردہ ادارے پیسے لے لینے ہلے تک 4-5 دن باقی سن فرماتے نے میں وضو کر کے اذان دینی لگا واں تے اے کوئی کافر اپنے تاجراں نوں نال لے کے میرے کول آ گیا کہن لگا حبشی گل سن تینوں پتہ ہے مہینہ مکن والے حضرت بلال فرماندے نے ہاں ہلے تک کچھ دن باقی نے کہن لگیا ایک مہینہ پورا ہون تو پہلا میرا قرضہ اتار دینا ورنہ پہلے طرح میں تینوں بکریاں چران تے لا دیواں گا جویں تو پہلے بکریاں چرایا کردا سے حضرت بلال دے دل تے ضرباں لگیاں حضرت بلال دے دل تے چوٹاں لگیاں اے کون ہے جنہاں نوں حضرت بلال کہندے نے اے کون نے جڑے میرے پیغمبر دے مؤذن رسول نے اے کون نے جنہاں دی عظمت بڑی ہے فضیلت بڑی ہے میرے پیغمبر دے خاص الخاص نے لیکن کفیت کی ہے کہ غربت دی وجہ کر کے کردے دی وجہ کر کے کافر دھمکیاں لامدا پہ آئے حضرت بلال رضی اللہ عنہ بڑا دکھ لگیا بڑی پریشانی لگی اے فرماتے نے عشاء دی نماز نبی پاک نے پڑھائی صحابہ اپنے اپنے گھراں نوں چلے گئے میں آپ دے دروازے تے دستک دتی اجازت لے کے میں اندر داخل ہویا میں کیا محبوب جی اے جو کافر مینوں دھمکی لگا کے گئے تے میں بڑا پریشان ہاں اگر تسی اجازت دیو تے میں مدینہ چھڈ کے مدینے باہر کسے جناب قبیلے والیاں کولے چلا جاواں جنی دیر تک انہاں دے کردے دے انتظام نہیں ہوندا میں ذرا مدینے باہر رہ لواں اے گل کر کے حضرت بلال فرماندے نے میں نبی پاک کو اٹھایا وا تے آ کے میں اپنی تلوار تے اپنا جناب او گٹھڑی تیار کیتی ہے شمال لے بس تیاری کرن والا فجر دی اذان تو پہلا دا وقت ہے میں مدینیوں نکلن والا ہی ہاں تے رحمت کائنات ایک صحابی چلدے آئے آ کے کہن لگے بلال تینوں نبی پاک بلاندے پے نے اللہ اکبر او بلال جڑا نبی پاک تو بغیر ایک پل نہیں رہ سکدا اج کردے دی وجہ کر کے مدینہ چھڈن تے مجبور ہوندا پیا ہے مدینے دیاں جدائیاں برداشت کرن تے مجبور ہوندا پیا ہے یار اس حال دے اندر بھی میرا بلال رب دا بھی وفادار ہے رب دے رسول دا بھی وفادار ہے نہ رب نال بے وفائیاں کیتیاں نے نہ رب دے رسول نال بے وفائیاں کیتیاں نے فرماندے نے جدوں میں دی آواز سنی نا بلان والے دی تے میں نبی پاک دی خدمت اندر حاضر ہویا تے میں ویکھیا آپ دے دروازے اگے 4 اونٹھنیاں بما ساد و سامان بیٹھیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہویا نا تے آپ فرماتے نے بلال مبارک ہوئے اللہ نے تیرے کردہ اتارن دا انتظام کر دیتا ہے اللہ نے تیرے کردہ اتارن دا بندوبست کر دیتا ہے بلال جتنا مال پہ لے جا اپنا کردہ اتار لے تے سرخرو ہو جا حضرت بلال نے مال جا کے اپنا کردہ اتار دیتا ہے رات اس حدیث نو سنان دا مقصد دے وے صحابہ تے دکھ بھی آئے نے بھوک بھی آئیے لیکن رب دے رسول نال بے وفائیاں کیتیاں رب دے رسول نال بے وفائیاں نہیں کیتیاں ٹڈوں بھکھے تے پیروں ننگے تے تن دوالے لیراں نال نبی دے دوڑے جاون تے کارن جنگ شریعت
ٹڈوں بکھے تے پیروں ننگے تن تے والے لیراں نال نبی دے دوڑے جاون تے کارن جنگ شریراں ہر حال جمدر نبی پاک دے وفادار میرے پیغمبر نال پیار آخر اپنیاں جاناں بھی پیش کر دیتیاں نے تے بے وفائیاں نہیں کیتیاں صحیح بخاری دی روایت ہے حضرت انس فرماندے نے ایک قبائلی سردار میرے پیغمبر دے کولے چلدا آیا آ کر کے کہنے لگا محمد اج تے نال میں معاہدہ کر کے جانا چاہنا صلی اللہ علیہ وسلم آئے دن دیاں لڑائیاں تے جھگڑے ختم کریے شہراں دے اندر حکمرانی تیری ہوئے گی تے پنڈاں دے اندر حکمرانی میری ہوئے گی رب دی توحید دی دعوت دینی بند کر دے میرے پیغمبر فرماتے نے عامر بن طفیل میں کو حکمرانیاں کنواتے نہیں آیا میں تے رب دی توحید دا نعرہ لان واسطے آیا جا تیرے کول جو گمدہ کر لے پر محمد رب دی توحید دی دعوت دین تو بعد آ سکتا نہیں آ سکتا یہ واپس اپنے علاقے دنر چلا گئے انہیں جا کے ہوتے ایک سادس تیار کیتی ہے رحمت کائنات نے السلام دے والا خط لکھی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے دل جندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے یہ جکرو نہ اپنے کچھ کاری ساڑھے وار روانہ کر دیو جڑے آکے سانو اللہ دا قرآن سنان تے نبی پاک نے السلام دا دین سکھان میرے پیغمبر بڑے خوش ہوئے اللہ ایک سردار بندے نو دشمن عطا کر دیتی آپ نے خوش ہو کر کے اعلان کیتا او میرے صحابہ 70 کاری کھڑے ہو جاؤ رحمت کائنات نے السلام نے اپنی یونیورسٹی دے اپنے مدرسے دے اپنی مسجد دے بہترین 70 کاریاں دے انتخاب کیتا ہے اے او مدرسہ ہے اے او یونیورسٹی ہے اے او کالج ہے اے اللہ دی قسم او درس گاہ جدے بارے اللہ فرماندے نے لا مسجد لسس علی التقوی من اول یوم احق والتقوم فی اے او درس گاہ دے سٹوڈنٹ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے اولا حزب اللہ اللہ ان حزب اللہ کی کم المفلحون جنہاں نو اللہ نے اپنی جماعت آکھے جنہاں نو اللہ تعالی نے اپنا لشکر آکھے اے او لوگ نے جنہاں دے بارے اللہ فرماتے نے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ جنہاں دے بارے اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں سونے ہو تواڈے کون آن تے انہاں سلام کہنا انہاں 70 کاریاں دا میرے پیغمبر نے انتخاب کیتا ہے انہاں دا امیر حضرت خرام بن ملغان رضی اللہ کو تار کو نو بنا دیتا ہے میرے پیغمبر دے 70 کاری جا رہے نے لوگاں نو قرآن سکھان واسطے جا رہے نے نبی پاک دے انہاں کاریاں دے بارے حضرت انس فرماندے نے اے او کاری نے جڑے دن نو لکڑیاں کٹھیاں کر کے ویچ کے اپنے بچیاں دا پیٹ پالیا کر دے سن تے راتاں نو اٹھ کے مصلی تے کھڑیاں ہو کے تہجد دے اندر اللہ دا قرآن پڑھیا کر دے سن اج چل دے قرآن دی تعلیم لے کے پیرے مونا دے علاقے دے اندر پہنچے نے حضرت خرام بن ملغان رضی اللہ تعالی عنہ کو فرمان لگے ساتھیو تسی اس مقام تے رکو میں جا کے عامر بن طفیل دے دربار دی خبر لے کر کے آنا حضرت خرام چل دے دربار دے اندر گئے نا اے دے دربار دی روٹین ہے اے دے دربار دے اندر جڑا بھی جاندا ہے سر جھکا کے جاندے نیواں ہو کے جاندے پر اج محمد دا پروانہ گیا ہے صلی اللہ علیہ وسلم اج میرے پیغمبر دا تربیت یافتہ صحابی گیا ہے اج نبی پاک دے مدرسے دا سٹوڈنٹ گیا ہے تے سینہ تان کے گیا ہے تے سار اٹھا کے گیا ہے اے کرام بن ملغان رضی اللہ عنہ عامر بن طفیل کہنے لگیا تو تے میرے دربار دی روٹین ہی توڑ دیتی میرے سامنے تینو چکنا پینے حضرت کرام فرماتے نے عامر حرام دا سار کٹ دے سکتا ہے پر رب تو علاوہ کسی اور دے کے چک سکتا کسی اور صحابہ ہر حال دے اندر اپنے رب دے
वफादार भावें दुख होए ते भावें सुख होए, भावें परेशानियां होण ते भावें आसानियां होण, उन्हां वफावां करके विखा दित्तियां ने। हज़रत कराम बिन मलकान फरमांदे ने मेरा सर कट ते सकदे रब तो अलावा किसी होर दे अगे झुक नहीं सकदा। इन्हें अकब दे अंदर खड़े जल्लाद नूं हुक्म दिते, इन्हें नेदा मारे। हज़रत कराम बिन मलकान दी कण दे अंदर वेदा लगे ते सीने वालों बाहर निकल आए। हज़रत कराम बिन मलकान ने इंज करके खून दा बुक भरिया, आसमानां वाल सुट के कहंदे ने फुज़तु व रब्बिल काबा, फुज़तु व रब्बिल काबा, मैनू अल्लाह दी कसम रब्बे काबा दी कसम मैं कामयाब हो गया। नबी पाक दा सहाबी तौहीद ते कट के की कहंदा मैं कामयाब हो गया। कुरान दी तलीम देन वास्ते गया नबी पाक दा यार कसम उठा के कहंदा मैं कामयाब हो गया। इत्थे ही बस नहीं, इन्हां जालिमां नबी पाक दे बाकी सहाबा दा भी ताकब कीता, उन्हां नूं भी शहीद कर दिता गया। और हज़रत अनस फरमांदे ने इन्हां सहाबा नूं शहीद कीता जा रहा सी ते कह रहे सन बल्लिग अन्ना कौमना इन्ना कद लकीना रब्बाना फरजिया अन्ना व अरज़ाना। फरमांदे ने अल्लाह साडा पैगाम साडे नबी तक पहुंचा देना कि असी अपने रब नाल मुलाकातां कीतियां ने, ऐसियां मुलाकातां कीतियां ने कि साडा रब साडे नाल राजी हो गया ते असी अपने रब नाल राजी हो गए। अल्लाह को अकबर। अल्लाह फरमांदे ने वाइजा जा अकल्लज़ीना युमिनूना बिआयातिना वकुल सलामुन अलैकुम वकुल सलाम। खुश नसीब ने जिन्हां नबी पाक ने सलाम कीता है। मेरे पैगंबर तक खबरां पहुंचियां, आप कई दिनों तक इन्हां बदबख्त सरदारां दे वास्ते नबी पाक कनूत करते रहे जिन्हां धोखे नाल नबी पाक दे सहाबा नूं बुला के बेवफाइयां कीतियां ते शहीद कीता। अल्लाह को अकबर। बल्कि मैं कहना मेरे पैगंबर अपने यारां दी जुदाई दे अंदर आउंदे होणगे ते कहंदे होणगे बहारां दे साथी वफा, बहारां दे साथी बहार लुट के ले गए, मेरे नबी दा गुलदार लुट के ले गए। बेवफावां ने इंज दी बेवफाई की कि सोने दी मेहनत लगन लुट के ले गए। जाना भी दे दित्तियां ने, सिर भी कटवा लेने, फिर भी नबी दे यारां ने बेवफाइयां नहीं कीतियां। इस बात ते मैं अर्ज करना चाहना वीर सोनियो, जिवें सहाबा ने हर हाल दे अंदर रब दियां वफादारियां कीतियां ने, रब दे रसूल नाल वफादारियां कीतियां ने, जिवें अखले बैत ने रब दे रसूल नाल वफादारियां कीतियां ने, ते साडा भी हक बनदा है अपने रब नाल बेवफाई करनी, अपने नबी नाल बेवफाई करनी। हालात अजकल बड़े टैट ने, बड़े सख्त ने, महंगाई बड़ी है, बिजली दे बिल बड़े ने। कई बंदे बिजली दे बिलों की वजह करके खुदकुशियां कर रहे ने। यकीनन वक्त दे हाकमां नूं सोचना चाहिए, जिथे वक्त दे हाकमां नूं सोचना चाहिए उत्ते सानू भी सबर दा दामन छड़ना चाहिए है। जिम्मेदारी ते उन्हां दी कल क़यामत वाले दिन इन्हां नूं पुछया जाना है। बुखारी दी हदीस है, नबी पाक ने फरमाया कुल्लुकुम राइन व कुल्लुकुम मसूल। आपने फरमाया हर बंदा जिम्मेदार है, हर बंदे को जिम्मेदारी का सवाल किया जाएगा। वो जिम्मेदारी पख्तूनख्वा दी होए, वो जिम्मेदारी पंजाब दी होए, वो जिम्मेदारी सिंध दी होए, वो जिम्मेदारी बलोचिस्तान दी होए, वो जिम्मेदारी वफाक दी होए, हर हुक्मरान को सवाल किया जाएगा। अल्लाह की कसम जिन्नी देर तक इन्हां सवालों का जवाब नहीं दे सकेगा, हाकम अपनी जगह तो हिल सकेगा नहीं हिल सकेगा। लेकिन मैं दरखास्त करांगा, क्योंकि मिंबर मुसल्ले दी एक जिम्मेदारी हुंदी है कि किसी भी परेशानी दा हल खुदकुशी, बोलो खुदकुशी, इस्लाम के अंदर खुदकुशी जायज नहीं। हालात माड़े चंगे आंदे रहिंदे ने, अपने रब नाल बेवफाई नहीं करनी, अपने नबी नाल बेवफाई नहीं करनी। जदों साडा साडे नबी पाक नाल सच्चा प्यार होएगा,
ਸਾਡਾ ਸਾਡੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਸੱਚਾ ਪਿਆਰ ਹੋਏਗਾ, ਸਾਡਾ ਸਾਡੇ دین ਨਾਲ ਸੱਚਾ ਪਿਆਰ ਹੋਏਗਾ, ਜਦੋਂ ਸਾਡਾ ਸਾਡੇ ਰੱਬ ਨਾਲ ਸੱਚਾ ਪਿਆਰ ਹੋਏਗਾ, پھر اللہ دی قسمیں اللہ پریشانیاں بھی آسانیاں دے اندر تبدیل کر دے گا، دکھ بھی سکھاں دے اندر تبدیل فرما دے گا۔ اے بات مینوں تانوں سیدنا بلال رضی اللہ تعالیٰ نے جلد انگاریاں تے لیٹ کر کے دسے کہ جس حال دے اندر بھی رب رکھے، رب نال بے وفائی نہیں کرنی۔ تے ماشاءاللہ ایک اور چنگا کام شروع کیتا ہے، حکمرانہ نے CCD جڑی بنائی ہے، تے او بندے جڑے کدی مسیتے نہیں سی بڑے ہیں، قرآن لے کے مسجد دے اندر آ کے قرآن پاک دے ہاتھ رکھ کے حلف دے رہے نے، اللہ کرے جویں سانو CCD تو ڈارے، اللہ اپنے کولوں بھی ڈرن دی توفیق عطا فرمائے۔ مزہ تے تاں سی اسی رب کولوں ڈر دے ہیں، خیر تو ڈر دیاں، گولی تو ڈر دیاں، اسی مسلمان ہو گئے ہاں، رب کولوں ڈر کے مسلمان ہونا چاہیے۔ تسی ویکھیا ہونا، تسی بھی سوشل میڈیا ویندے رہندے ہو، کئی ڈاکو ڈکیٹ ہیں جڑے جناب بڑے اپنو فنے خان سمجھدے سن، وہ بھی ہن توبہ تائب ہو گئے نے۔ اللہ کرے ساڈے ملک دی لا اینڈ آرڈر دی صورتحال بھی بہتر بنے تے اسی پکے سچے مسلمان بن جائیے، ساڈے عقیدے بھی ٹھیک ہو جان، اللہ ساڈے ملک دے حال تے بھی رحم فرمائے، اللہ تعالیٰ پاکستان دے حال تے رحم فرمائے، عالم اسلام دی مدد فرمائے۔ واری واری کر کے سارے مسلمان ملکاں تے حملے ہو رہے نے تے کلیاں کلیاں اسی مار کھا رہے ہیں، اللہ حکمرانہ نو اتفاق کرن دی توفیق عطا فرمائے۔ جڑا شام تے حملہ ہویا، بدماش نے پہلے فلسطین نو برباد کیتا، پھر ایران تے حملے کیتے، ہن شام تے حملہ کر دیتا، وہ ایڈا ہی وادو ہو گیا ہے، مسلمان ایڈے ہی بے غیرت ہو گئے نے کہ کلہ ساریاں نو اکھاں مکھا رہے ہیں۔ اللہ اسرائیل دے یہودیاں نو تباہ و برباد فرمائے، اللہ مسلمان حکمرانہ نو ہوش تے ناقل لین دی توفیق عطا فرمائے۔ جتھے جتھے بھی مسلمان ظلم دی چکی دے اندر پس رہے نے، اللہ مظلومہ دی مدد فرمائے، ظالمہ نو تباہ و برباد فرمائے، صحابہ جیسا ایمان نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اچھا، جس طرح ماشاءاللہ تو معلوم ہے سارے پاکستان ہی بہت بھیلا ہے نہیں تے مسجد عائشہ دا بھی بڑا بھیلا ہے۔ میں درخواست کراں گا دوست احباب دے کے ماشاءاللہ بھائی صاحب دی پوری کوشش ہوندی تواڈے واسطے بہترین انتظام کیتا جائے تے سارے ساتھی اس بل دے واسطے اپنا ضرور حصہ ڈال کے جانا ہے۔ جتھے گھر دا 15-15 20,000 30,000 40,000 50,000 بھریا نا، 1,000 روپیہ بس حصہ ڈال جاؤ، اللہ تواڈے رزق مال جان دندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ جنہوں اللہ نے زیادہ گنجائش دی تھی اس بل دندر زیادہ بھی حصہ ڈال دے، اللہ تواڈے رزق مال جان دندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ اللہ ساڈے بیماراں نو شفا عطا فرمائے۔ ساڈی مسجد مرکز الخیر دے بڑے پیارے ساتھی چاچا جی خالد انصاری صاحب بیمار نے، انہاں واسطے خصوصی دعا کرنی اللہ رب العالمین انہاں نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ میرے بڑے پیارے دوست نے، وہ مقروض نے، کو 50-60 لاکھ روپے قرضہ دینا ہے، انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ اپنے غیب دے خزانے چو مدد فرمائے۔ یقیناً اللہ تعالیٰ آسانیاں پیدا کرنے والا ہے، اسی دعا کرانگے اس مالک دے گے کوئی مشکل نہیں، اس سبب پیدا کر دے گا۔ یا اللہ اس مجمع اندر جننے بھی تیرے بندے مقروض بیٹھے نے شاہ قرضے اتار دے، یا اللہ جڑے پریشان بیٹھے نے پریشانیاں دور فرما دے، اللہ بے اولادہ نو نیک صالح نورین اولاد عطا فرما دے۔ اے مسجد دے تعمیر دا بھی سلسلہ جاری ہے، ساتھی بڑھ چڑھ کے حصہ ڈال کے جایا کرو، اللہ جزائے خیر عطا فرمائے۔ حاج شاہ واسطے دعا کرو، حاجی عطا الرحمن پنجابی صاحب، اللہ انہوں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ جوید بھائی انہاں واسطے دعا کرو، اللہ اپنی رحمت فرمائے، کاروبار دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ انشاءاللہ آن والا جمعہ حضرت خطیب پاکستان مبلغ اسلام شیر ربانی مولانا امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ پڑھان گے۔ احباب ہر وقت تشریف لے کے آنا،
انہاں دے بھائی پچھلے دنوں اللہ نو پیارے ہو گئے، مولانا امانت الرحمن عثمانی صاحب دے، اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ ساڑھے جتنے پیارے فوت ہو گئے اللہ سب دیاں قبرانو جنت دے باغ بڑھائے۔ میں پھر درخواست کرانگا سارے دوستان دے کے اے بل دے اندر ضروری سا ڈال کے جایا جے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ الحمدللہ ہاں جی عائشہ تے آئے نہیں، پانچ تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل سغاب نبی اللہ کے پیارے ہیں۔ پانچ تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل سغاب نبی ہمیں جان سے پیارے ہیں۔ ابو بکر عمر عثمان ہے درگ میرا ایمان، وہ نجم غدایت گئے بزر ہو یا ابو سفیان، میں کیوں نہ پیار کروں آقا نے سوارے ہیں، سب آل سغاب نبی ہمیں جان سے پیارے ہیں۔ پنڈ تن بھی ہمارے گئے، سب تن بھی ہمارے گئے، سب آل سغاب نبی ہمیں جان سے پیارے گئے۔ اور سونے علی بغادری ہے شیر میدانوں کے، حسنین کے شہزادے جنت کے جوانوں کے، سونے علی بغادری ہے شیر میدانوں کے، حسنین کے شہزادے جنت کے جوانوں کے، زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں، سب آل سغاب نبی ہمیں جان سے پیارے ہیں۔ پنڈ تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل سغاب نبی ہمیں جان سے پیارے گئے، رضی اللہ تعالی عنہم سلام اللہ علیہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ، ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون، يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا، يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام المرسلين والحمد لله رب العالمين۔